بشریت آفتاب ولایت صوفی ابا صفا الحاج صاحبزادہ پیر اختر رسول قادری آستانہ عالیہ غوثیہ حق باہو سرکار جو اپنے روحانی خطاب سے ہمارے دلوں کو منور فرمائیں گے۔ تمامی احباب اپنی محبتوں کا ثبوت دیجئے گا۔ اللہ رب العزت کے نام پر ایک ہاتھ بلند کر کے اپنی آوازوں کو اس یقین کے ساتھ بلند کیجئے گا، آپ یہاں بیٹھ کر میرے رب کے نام کو بلند کریں، عرش پر میرا مولا آپ کے مقدروں کو بلند کرے۔ نعرہ تکبیر، مل کے دو میں ہاتھ بلند کر کے بولو نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو، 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 حق باہو۔ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضرات گرامی قدر، انتہائی واجب الاحترام میرے بھائی میاں محمد شفیق صاحب اور آپ دے اہل خانہ اور اج دی اس پاکیزہ ایمانی روحانی عرفانی نورانی محفل عشق محمد مصطفیٰ، میرے بھائی پیر طریقت محترم صاحبزادہ پیر عرفان قادری صاحب اور جتنے بھی میرے بیٹے بچیاں بچے اور میری بہن حمیدہ، دیگر جو بھی اس پاکیزہ محفل پاک کے اندر موجود ہو، سبھی خوش قسمت ہو اور سبھی اچھے مقدرہ دے مالک ہوں۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا میلاد، آپ دا ذکر، یہ بہت بڑا ذکر ہے، کیونکہ اس ذکر دا مالک خود خالق کائنات ہے، اور اس رب ذوالجلال نے اس ذکر دا ذمہ لیا ہے کہ محبوب آپ دا کوئی ذکر کرے یا نہ کرے، تسی لا الہ الا اللہ یعنی میری توحید دا اعلان کرتے رہو، میں تہاڈی رسالت دا اعلان کرتا رہا کہ تسی لا الہ الا اللہ اس دا اعلان کرتے رہو اور میں محمد الرسول اللہ دا اعلان کرتا رہا۔ اور پھر خالق نے قرآن کریم دے اندر فرمایا کہ لوگو، اگر تسی یہ چاہتے ہو کہ رب دے حبیب بن جائیے، رب دے دوست بن جاؤ یا رب دے قریب چلے جاؤ، فرمایا کہ میرے قریب آن دا بہترین طریقہ ہے کہ میرے رسول دی اتباع کا، میرے رسول دی غلامی، میرے رسول دی اتباع، میرے رسول دا پیار اور میرے رسول دا عشق
اپنے سینے دے اندر بٹھا کے عشق مصطفیٰ دی شمع روشن کر دو، اور جدو تسی حضور دی محبت دی شمع روشن کرو گے یقیناً تواڈے ذکر اور اس فکر دی وجہ تو اس گھر وچ خوشحالی آئے گی، لیکن پورے محلے تے اللہ دی رحمتاں دا نزول شروع ہو جائے گا۔ حضرت الشیخ محقق عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ جس گھر دے اندر مصطفیٰ دا میلاد ہوئے، جس گھر دے اندر مصطفیٰ تے درود اور سلام پڑھیا جائے، اس گھر دے اوپر آسمانی فرشتے رحمت دی چادر دے نال سایہ کر دیتے ہیں، اور پھر ساری کائنات دے مالک دی بارگاہ وچ جدوں فرشتے پیش ہوندے نے، رب ذوالجلال پوچھتا ہے کہ فرشتیو کتھوں آئے ہو؟ حالانکہ وہ عالم الغیب ہے، جانتا ہے۔ فرشتے کہن گے کہ مولا اسی کھاڑک اسٹاپ مین بازار میاں شفیق دی رہائش گاتے مصطفیٰ دا میلاد ہو رہا سی، حضور دیاں نعتاں پڑھیاں جا رہی سن، آقا تے درود اور سلام پڑھیا جا رہا سی، کوئی یا نبی سلام علیکہ، کوئی یا رسول سلام علیکہ، کوئی سبحان اللہ کہہ رہے سی۔ ساری کائنات دا مالک اور خالق کہندا کہ فرشتو اگر انہاں محفل والیاں نے مینوں سبحان اللہ کیا، سبحان دا معنی ہے کہ اللہ تو پاک ہے، فرشتوں تسی گواہ ہو جاؤ اگر انہاں نے مینوں پاک کیا ہے تے میں اس ذکر دے صدقے سارے انہوں پاک کر چھڑیا ہوئے۔ اور توجہ طلب سوال، تسی مسجد دے اندر نماز پڑھی، یقین نال نہیں کہہ سکتے کہ تہاڈی نماز قبول ہو گئی۔ کعبے دا حج پڑھیا، یقین نال نہیں کہہ سکتے کہ تہاڈا حج قبول ہو گیا ہے۔ رمضان المبارک دے روزے رکھے، یقین نال نہیں کہہ سکتے کہ روزے مقبول ہو گئے نے۔ مال وچوں زکات دیتی، یقین نال دعویٰ نہیں کر سکتے کہ زکات خیرات لگ گئی، لیکن حضور دا ذکر اور حضور دا عشق، رب ذوالجلال دی قسم ہے جو حضور دا ذکر کرے یا حضور نال عشق کرے، میرا ایمان ہے کہ کرن والا بھی بخشیا جائے گا، اور جتنے لوگ اس مجلس کے اندر موجود نے اس ذکر مصطفیٰ دی وجہ تو مولا انہاں دے بھی گناہ معاف فرما دے گا۔ اس ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ساڑی پہچانی حضور دا ذکر ہے، ساڑی عزت حضور دے ذکر دی وجہ تو ہے، ساڑی آن بان شان جو کچھ بھی ملے ہے اللہ رب العزت پہ ذکر مصطفیٰ دی وجہ تو عطا فرمائے۔ اور اگر محبوب کائنات اس کائنات دے اندر مبعوث نہ ہوندے تو اس خالق نے فرمایا کہ کنت کنزن مخفیا فاحببت ان اعرف فخلقت الخلق، فرمایا کہ پیارے اعلان کر دے جس دنیا دے اندر میں تانوں نہ بھیجدا، میں تے اپنا رب ہونا بھی ظاہر نہیں کرنا۔ اور پھر فرمایا کہ لولا کلمہ افلاق، لولا کلمہ اظہرت ربوبیہ، فرمایا کہ محبوب اگر میں تینوں پیدا نہ کردا، نہ زمین پیدا کردا نہ آسمان پیدا کردا، اور فرمایا کہ پیارے اگر اس کائنات کے اندر تینوں مبعوث نہ کردا، میں تے اپنا رب ہونا بھی ظاہر نہیں کرنا۔ یہ جو کچھ ہوا ہے اس کائنات کے اندر مصطفیٰ دی آمد دی وجہ تو، اور حضور دا میلاد منان والے، حضور دے میلاد وچ آن والے ہو،
تسی حضور دے بلائے ہوئے مہمان ہو، حضور دے ذاکر ہو، وہ ناتے ہیں کہ محبوب کی محفل کو محبوب ہی سجاتے ہیں اور آتے ہیں وہی جنہیں سرکار بلاتے ہیں، اور وہ لوگ خدا شاہد کہ کس مت کے سکندر ہے جو سرور عالم کا میلاد مناتے ہیں، اور اسی آس پہ جیتا ہوں کہ کوئی آ کر تو یہ کہہ دے کہ چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں۔ سنا ہے آقا آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، اور میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ۔ حضور دے ذکر دی بڑی برکتاں نے، حضور دے ملاد دیا بڑیاں برکتاں نے، صدائیں درودوں کی آتی رہیں گی، اور میرا یہ سن کے دل شاد ہوتا رہے گا، اور خدا آباد رکھ کے اہل نظر کو محمد کا میلاد ہوتا رہے گا۔ حضور نال عشق کرن والا بندہ، حضور نال پیار کرن والا بندہ، میرا عقیدہ میرا ایمان ہے، اللہ دی قسم کوئی داتا علی حجویری بن گیا، کوئی بابا فرید الدین گنج شکر بن گیا، کوئی حضرت سلطان باہو بن گیا، کوئی حضرت میاں شیر ربانی بن گیا، کوئی حضرت میاں میر بالا پیر قادری بن گیا، کوئی حضرت پیر مہر علی بن گیا، کوئی حضرت خواجہ اجمیری بن گیا۔ اس ساریاں برکتاں ذکر مصطفیٰ دی وجہ تو نہیں۔ حضور نال پیار کر کے تے دیکھو اللہ دی قسم دنیا تو اڈے اگے پیچھے پھرے گی، اور جنہاں نے حضور نال پیار کیتا، میں ایک روایت دے اندر پڑھ رہے اسی کہ حضرت شیخ سبلی رحمت اللہ علیہ شہر بغداد دے اندر ایک بہت بڑا عاشق گزرے، اور وہ دی علامات اور دی پہچان سی کہ لوکی جدوں ہسدے سن وہ روندا سی، تے جدوں لوکی روندے سن تو مسکراندے سن، لوگ آپ نو دیوانہ کہندے سن، پاگل کہندے سن۔ ایک دن ایسا ہویا کہ آپ شہر بغداد دے اندر حضرت علامہ حضرت ابو بکر بن مجاہد بہت بڑے عالم دین سن، بہت بڑے عالم دین سن، اور حدیث پاک دے ہوتے بہت بڑا عبور سی آپ نو، تو آپ دنے بچیاں نو تعلیم دے رہے سن حدیث رسول دی، تو حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ تشریف لائے، تو آپ نے حدیث رسول دا درس چھڑ کے نے حضرت شیخ شبلی دے استقبال واسطے کھڑے ہو گئے۔ لوگ بڑے حیران ہوئے، شاگرد بڑے حیران ہوئے کہ ساڈے استاد جدو حدیث پاک دا درس دے نہ کسے نال گل کردا ہے تے نہ کسے دا استقبال کردے، لیکن سمجھ تو باہر ہے کہ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ آپ جنوں لوگ مجنون پاگل کہندے نے انہاں واسطے آپ کھڑے ہو گئے اور انہاں دا استقبال آپ کر رہے نے۔ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ نے اپنی نشست تے بٹھایا اور آپ نہ گلاں کردے رہے، جدو آپ فارغ ہوئے خدمت تواضع کیتی شیخ شبلی چلے گئے، بعد دے اندر شاگرد کھڑے ہو گئے اور کہنے لگے استاد جی گل تے دسو تسی آج تک کسے بندے دا استقبال نہیں کیتا حدیث پاک دے درس دے دوران، نہ کدی کوئی دنیا ودی گل کیتی، حضور دسو کہ اے شیخ شبلی یہ تا پاگل ہے، مجنون ہے، یہ دیوانہ ہے، یہ دا استقبال بھی کیتا، اینو اپنی نشست بھی بٹھایا، اتنا پیار بھی کیتا ہے، تو یہ دی کی وجہ ہے؟ تو حضرت ابو بکر بن مجاہد رحمت اللہ علیہ کہندے نے کہ رب ذوالجلال دی قسم ہے میں او سلوک شیخ شبلی نال کیتا ہے جیڑا سلوک راتی مصطفیٰ نے انہاں دے نال کیتا سی، جیڑا حضور علیہ السلام نے انہاں نال کیتا سی۔ حضرت ابو بکر بن مجاہد رحمت اللہ علیہ کہنے لگے کہ میں او سلوک کیتا ہے جیڑا حضور نے انہاں نال کیتا سی۔ شاگرداں نے کہا کہ حضورو کیویں تساں کیویں او سارا منظر ویکھیا سی؟ تے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ دے منن والا حضرت ابو بکر بن مجاہد کہنے لگے کہ میں راتی ستا اور سون تو بعد میں خواب دے اندر کی ویکھنا کہ میں عدالت مصطفیٰ دے اندر کھڑا ہاں، حضور دی بارگاہ دے اندر کھڑا ہاں، اور سارے لوگ حضور دے دربار دے
اندر کھڑے نے اور سارے حضور دی بارگاہ دے اندر کھڑے ہو کے حضور دے اتے درود و سلام پڑھ رہے سن اور امام اہل سنت فرما رہے سب سے اولا سارے پڑھ لو سب سے اولا نبی اپنے مولا کا پیارا سارے پڑھو حضور دا ذکر ہے کوئی زبان خاموش نہ رہے پڑھو سارے سب سے اولا نبی اپنے مولا کا پیارا اور دونوں عالم کا دولہ دونوں عالم کا دولہ ہمارا نبی اور جن کے تلووں کا کھوپن ہے آب حیات جن کے تلووں کا کھوپن ہے آب حیات اور ہے وہ جانے مسیح ہمارا نبی ہے وہ جانے مسیح ہمارا اور حضرت ابو بکر بن مجاہد رحمت اللہ علیہ کہندے نے کہ میری قسمت جاگی کہ میں خواب دے اندر حضور دے دربار دے اندر کھڑا ماں اور میں سرکار مدینہ علیہ السلام دا دیدار کر رہا اور اتنی دیر بھی حضرت شیخ شبلی آئے جدو حضور نے شیخ شبلی نو دیکھیا نے تو آپ اپنی نشستے کھڑے ہو گئے اور حضور علیہ السلام نے کھڑے ہو کے شیخ شبلی دا استقبال کیتا اور قریب جدو آئے تھے حضور نے آپ دی پیشانی چمی اور جدو پیشانی چمی تو میں حضور دے دربار دے اندر سوال کر چھڑیا کہ یا رسول اللہ لوکین تو پاگل تے دیوانہ کہندے نے ایک کی وجہ کہ حضور تسی اتنا بڑا پیار کر دے ہو تو اللہ دے رسول نے فرمایا کہ قرآن سورہ توبہ دی آخری جو آیت ہے ہر نماز پڑھن تو بعد 3 مرتبہ آیت پڑھ دے اور 3 مرتبہ میرے تے درود و سلام پڑھ داوے اور آیت کی لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ حضرت ابو بکر بن مجاہد نے کیا کہ اس آیہ کریمہ نو حضور نے میں نو خود دسے ہے کہ حضرت شیخ شبلی ہر نماز تو بعد 3 مرتبہ اس آیت نو پڑھ دا سی اور 3 مرتبہ میرے تے درود اور سلام پڑھ دا سی تے میں نو شیخ شبلی دی یہ عادت اتنی پسند آئی اور جنہوں مصطفیٰ پسند کرے انہوں خدا پسند کر لیندہ بے اور جنہوں خدا پسند کرے سارا جگ انہوں دا غلام ہو جاتا اور حضرت ابن جوزی رحمت اللہ علیہ نے آخری واقعہ میں عرض کرنا چاہنا آپ نے اپنی کتاب میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے اندر ایک تذکرہ لکھیا ایک واقعہ لکھیا اور واقعہ لکھیا کہ شہر مصر دے اندر ایک میاں بیوی سی جس طرح آج میرے بھائی شفیق صاحب نے آج حضور دا میلاد سجایا اپنا گھر بھی سجا لیا گلی بھی سجا لی دوستوں نے بلایا لنگر بھی بنایا ایک حضور دی محبت دے اندر جو اللہ نے ہمت و توفیق دیتی وہ کم کیتا میلاد النبی صلی اللہ علیہ وسلم کتاب دے اندر لکھیا کہ وہ میاں بیوی ہر سال 12 ربیع الاول شریف نو اپنے گھر دی صفائی کرنی گلی نو سجانا گھر نو سجانا چنگے کپڑے پانے تے بیلیاں تے سجنا نو کٹھیاں کر کے راتی مصطفیٰ دا میلاد پڑھنا حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دیا ناتا سننیاں آقا دے تذکرے سننے اس مسلمانہ دے پڑوس دے اندر ایک جوڑا رہندہ سی یہودیاں دا
दिने यहूदन अपने खामद नू कहन लगी कि मेरे सर दे ताज ही गल ते दस, ए जिहड़ा मुसलमानां दा घर है ए हर साल अपने घर नू बड़ा सजांदा है, गली नू सजांदा है ते इलाके दे लोगां नू सद के राती जिक्र फिक्र करदा है और बड़ियां खुशियां दे इजहार लोग करदे ने। यहूदन अपने बंदे नू कहन लगी कि गल की है? उन्हें कहा चलिए इस दिन नू इन्हां मुसलमानां दा जो नबी सी ओदी आमद होई सी, वो दुनिया दे अंदर आया सी। ये बंदा अपने नबी दी आमद दी खुशी दा इजहार करदा है, ओदा मिलाद मनांदा है और सोने कपड़े पा के सोना लंगर बनांदा है, आप भी खांदा है ते अपने बेली ते सजना नू भी खिलांदा है। ओ यहूदन दिल विच उन्हें सोचिया कि पता नहीं वो नबी किड्डा सोहना होवेगा, वो नबी किड्डियां शानां दा मालिक होवेगा, वो नबी किड्डी इज्जत वाला होवेगा। सारी दुनिया जिदियां नाता पढ़े, जिदे तज़किरे करे, जिदा मिलाद करे, बस उस औरत ने अपने ज़हन दे अंदर एक गल बिठा और एक गल बिठाई, काश के मेरी जिंदगी विच मरण तो पहले उस नबी नाल मुलाकात हो जावे ते मेरी जिंदगी दियां खुशियां पूरियां हो जाणगियां। बस जिस वेले शाम होई ने उस घर दे अंदर हजूर दा मिलाद सज गया। जदों सरकार दा मिलाद सजया, रिश्तेदार अपने भी आए, बगाने भी आए, बेली सज्जन सारे भैन भरा उस घर दे अंदर इकट्ठे होए, जिवें असीं आज मियां शफीक दे घर दे अंदर इकट्ठे हां ते सारे खड़े होके हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी जात ते नात पढ़ रहे सन और कह रहे सन सबसे औला हो आला बंदे ज़ौक़ वाले पढ़ो सारे, कोई जुबान खामोश ना रहे। और मैं दुआ करांगा कि मौला जिहड़ा आज तेरे नबी दी नात पढ़ जाए, इस रात में हुजूर नाल मुलाकात हो जावे। पढ़ो सारे सबसे औला हो आला नबी अपने मौला का प्यारा, हमारा नबी अपने मौला का प्यारा, और कौन देता है देने को चाहिए, कौन देता है देने को चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा। जदों अद्धी रात दा वेला होया, जिस घर दे अंदर मुस्तफा दा मिलाद हो रहा सी, हुजूर दी नातां पढ़ियां जा रही सी, और जदों सरकारे दो आलम रहमत आलम नूरे मुजस्सम दी आमद हुई तो मेरे आका ने जदों कदम रखया ने उस वेड़े दे अंदर, वो सारा वेड़ा इंज चमक उठया जिवें 14वीं दा चंद इस घर दे अंदर आ गया। सारा वेड़ा चमक उठया कि 14वीं दा चंद इस घर दे अंदर आ गया। हुजूर नबी मुअज्जम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सहाबा दे नाल खरामा होली होली उस घर दे अंदर आ रहे सन जिथे मुस्तफा दा मिलाद हो रहा, और सारे बड़े सन खलक से औलिया औलिया से रसूल, खलक से औलिया औलिया से रसूल, सब रसूलों से आला हमारा नबी, सब रसूलों से आला हमारा। जदों हुजूर आ रहे सन उस घर दे अंदर, वो यहूदन खड़ी हो गई और सरकार दे राह दे अंदर खड़ी हो गई, और जिस वेले मेरे हुजूर दे रास्ते दे अंदर खड़ी हुई तो मेरे आका रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वल तवज्जो करके हुजूर दे चेहरा मुस्तफा नु वेख के तिलावत पिया करे और दिल विच एक गल सोचे कि मैं इस नबी नाल अगर सलाम करां, क्या ए नबी मेरे सलाम दा जवाब देवेगा? हुजूर रहमत आलम के दिलों दे हाल समझदे सन। मेरे आका ने फरमाया कि बेटा सलाम करना तेरा काम होवेगा, जवाब देना मोहम्मद मुस्तफा दा काम होवेगा।
حضور نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حق فرید سرکار کی آمد، آقا کی آمد، پیارے مدنی کی آمد۔ جس کار دے اندر مصطفیٰ دا ملاد ہوئے حضور دا پھیرا بھی پیدندہ ہے تے میاں کڑی شریف والے کہنے لگے میں نیوا میرا مرشد اونچا اور میں نیوا میرا مرشد اونچا تے میں اونچیاں سنگ لائی اور صدقے جاوا انہا اچھے آتا ہے اور جنہا نیویاں نال نبھائی اور ہجرت آجے پانی منگے کھونے نہ دے قرآن چھیڑا اور خشکس جلنا اور قدر نہ میرا تے صاحب نو بڑھائیاں تے میں گلیاں دا روڑا کوڑا اے محل چڑھایا سائیاں۔ حضور علیہ السلام نے سلام دا جواب دیتا، آپ نے فرمایا کہ بیٹا کلمہ پڑھنا تیرا کام، جنت دینا مصطفیٰ دا کام ہے۔ بس اس بی بی نے کلمہ حضور دا پڑھیا اور دلی دل دے اندر ارادہ کر لیا کہ صبح سورج طلوع ہوئے گا میں اپنے کار دی صفائی کر کے مصطفیٰ دا ملاد کرانگا۔ حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم تھوڑے جے اگے ودے، اگے اس خامد کھڑا سی، اس بھی سلام کیتا، میرے مصطفیٰ نے سلام دا جواب دیتا۔ آقا علیہ السلام نے فرمایا کہ بیٹا آج کلمہ پڑھنا تیرا کم ہے، جنت دینا محمد مصطفیٰ دا کم ہے۔ حضور نے دونوں نو کلمہ پڑھا چھڑیا اور دونوں نے اپنے دل دے اندر ارادہ کر لیا کہ صبح جدو سورج طلوع ہوئے گا اپنے کار دی صفائی کر کے لنگر پکاواں گے، مصطفیٰ دا میلاد کریں گے۔ حضور نبی معظم رحمت عالم دے غلاموں اے یاد رکھنا کہ میرے آقا دا ملاد جس کار دے اندر ہوئے حضور نبی معظم دی اس کار دے اندر آمد بھی ہو جاتی ہے۔ جس کار دے اندر مصطفیٰ دا ملاد ہوئے 6 مہینے اس کار وچوں مصطفیٰ دی آمد دی خوشبو آندی رہتی ہے۔ خوش بختو حضور دے غلام ہو، اللہ رب العزت نے میری بھی اور تواڈی بھی ڈیوٹی ہو لائی ہے کہ جیڑی ڈیوٹی خدا نو بھی پسند ہے، مصطفیٰ نو بھی پسند ہے، اور انشاءاللہ اس میلاد وچ آن والا چاہے کوئی بیٹا ہے یا بیٹی ہے، میرا ایمان اور عقیدہ ہے کہ آج جو بھی خدا کو منگو گے میلاد مصطفیٰ دا صدقہ عرش والا تو انو عطا فرما دے گا۔ آخری شعر میں سلطان العارفین رحمت اللہ علیہ حضرت قبلہ پیر عرفان قادری صاحب نے کیا ہے کہ اسی مسلمان تے حضور دا ملاد کردیں مسلمان تے نبی دی نعتاں پڑھدے ہی پڑھدے نے، لیکن غیر مسلم ایک ہندو گزرے ہے جیدہ نام سی دلو رام کوسری۔ اس دلو رام کوسری نے ساری زندگی مصطفیٰ دی نعتاں پڑھیا، ساری زندگی حضور دا کلام پڑھیا، قصیدے پڑھدے، کیونکہ اس دلو رام کوسری دا عقیدہ سی، ایمان سی کہ مسلمانہ دا جو نبی ہے وہ سارے نبیہ دا نبی ہے، ساری خدائی دا بادشاہ ہے، ساری دنیا واسطے رحمت بن کے آیا وے۔ تے دلو رام ساری زندگی حضور علیہ السلام دی نعتاں پڑھدا رہیا، کیونکہ وہ دا عقیدہ سی قیامت والے دن ہر نبی تے ہر امتی میرے مصطفیٰ دی بارگاہ وچ ہی آن گے، پھر حضور نے ساریاں دی شفاعت فرما دیے۔ تو اس دلو رام کوسری نے ساری زندگی مصطفیٰ دی نعتاں پڑھدا رہیا، بیمار ہو گیا، آخری وقت آیا، جس ویلے آخری وقت آیا دلو رام کوسری منجی تے لمحہ پہ گیا، گھر والے بہ گئے، عزیز و قارب، بیوی بچے بیٹے بیٹیاں سارے لوگ دائیں بائیں بہ گئے کہ بابا جی بیمار نے، اج کس طرح بابا جی نو خیر پائے گی۔
کئی دن گزر گئے دلو رام کوسری دی روح نہ نکلے. ایک تھی کہنے لگی کہ بابا جی گل سنو، ساری زندگی جو مسلمانہ دے نبی دیاں نعتاں پڑھتے رہے ہو، قصیدے پڑھتے رہے ہو، ترانہ پڑھتے رہے ہو، اج کیوں نہ اس مسلمانہ دے نبی نو یاد کرو، او دے یاد کریاں، او دے ذکر کریاں، رب تہاڈیاں مشکلاں ٹال دے گا، تہاڈیاں پریشانیاں دور کر دے گا. بس دلو رام کوسری دے دل دے اندر ایک گل بیٹھ گئی. آپ نے کہا کہ بیٹا یہ حجرہ صاف کر دو، اس حجرے دے اندر خوشبو لگا دو، مصلی بچھا دو، اور مینوں اچھے کپڑے پہنا کے میرا رخ مدینہ الرسول ول کر دو، تاکہ میں اس مصطفیٰ دی بارگاہ دے اندر عرض کر سکاں، حضور دے دربار دے اندر فریاد کر سکاں. دلو رام کوسری اللہ دے پیارے محبوب کائنات دی بارگاہ دے اندر عرض پہ کردا پیارے محبوب، بدوہا دے چہرے والے، واللہ دیاں پیاریاں پیاریاں زلفاں والے، والفجر دی پیاری پیشانی والے، یاسین دے دوہا دے پیارے پیارے دندا والے، وما ینطق الہوا دی پیاری زبان والے، مذاق البصر دے پیارے سرمے والے، علم نشرہ دے پیارے سینے والے، والعصر دے پیارے زمانے والے، ید اللہ دے گورے گورے ہتھاں والے، لعمرودی پیاری جان والے. یا رسول اللہ، یا حبیب اللہ، آقا میرے گھر دے اندر آ جاؤ. حضور ایک باری تے مسکین دی فریاد سن لو. آقا میرے پتا وے کہ میری گلی بھی تواڈے آمن دے قابل نہیں، مینوں پتا ہے کہ میرا گھر بھی تواڈے ٹھہرن دے قابل نہیں، مینوں پتا ہے کہ میرے کو نیکیاں بھی دکھاون دے قابل نہیں، پر یا رسول اللہ ساری زندگی تواڈیاں نعتاں پڑھدا رہیا، تواڈے ترانے پڑھدا رہیا، تواڈے قصیدے پڑھدا رہیا، پر آقا آخری ویلے آ کے میرے تے کرم فرما جاؤ. میرے سلطان باہو بولے، آپ فرما دے سن فریاد وے اج پیرا دے پیرا وے سن فریادی پیرا دیا پیرا تے میری عرض سنی کنے در کے تے میرا اڑیا بچی کپڑا جتے مچنا بیندے در کے شاجدانی محبوب سبحانی آج خبر لے آؤ جھتے کر کے بھوت پیر جنازہ ان کو میرا ہو آج کنی لگ دے در کے دلو رام کوسری اپنے بند کمرے دے اندر بیٹھ کے یاد مصطفیٰ دے اندر رو رہا سی، اور حضور نے پھر ایسا کرم فرمایا کہ میرے آقا دی آمد اس گھر دے اندر ہو گئی. حضور نے فرمایا دلو رام کوسری اج کلمہ پڑھنا تیرا کام میں، جنت دینا مصطفیٰ دا کام ہے. حضور گھر دے اندر آئے اور سرکار مدینہ علیہ السلام نے اپنی زبان نبوت تو زبان مصطفیٰ تو دلو رام کوسری نو کلمہ پڑھایا، اور جویں کلمہ پڑھیا دلو رام کوسری نے بس اس دی روح پرواز کر گئی، اور پیر مہر علی دی روح تڑپ اٹھی. کہنے لگے اے دے رتبے نہ کوئی تولے، دلو رام تیرے گھر دے اندر آن والا کون ہے؟ آپ فرما دیں اے دے رتبے نہ کوئی تولے، اور کیڑا گری سی کرے جیدے موہ وچ رب بولے، اور کوئی زلفہ دے چھلے چھلے، اور کوئی زلفہ دے چھلے چھلے، اور سارا جگ سونا ہے
میرے آقا دو تھلے میں تھلے اور سارا جگ سونا ہے میرے آقا دو تھلے میں تھلے اور کیا بات خزینے دی اور کیا بات خزینے دی اور سارا جگ کھانا ہے خیرات مدینے دی اور علم نشرہ دا سینہ ہے علم نشرہ دا سینہ ہے لوکاں دیا نقل ٹھارا ساڈی تھار مدینہ ہے۔ دلرام کوسری نے کلمہ پڑھیا، تھوڑی دیر بعد اس کی روح پرواز کر گئی اور اس عاشق رسول دی شان دیکھو، وہ دے گھر والے نے ہندوہ نے اپنے رسم و رواج دے مطابق انہوں غسل دیتا، چنگے کپڑے پوائے، خوشبو لگائی اور پھر اس تو بعد تھلے لکڑا رکھیاں، اتے لاشا رکھیا، پھر اتے لکڑا رکھیاں، دیسی کے ہودا ٹین پایا اور پھر انہاں لکڑا نو آگ لگائی۔ علماء نے لکھے، تاریخ نے لکھے، وہ لکڑا تھلو بھی بڑھ گیا، وہ لکڑا اتو بھی بڑھ گیا، لیکن عاشق مصطفیٰ دے جسم دا اقبال بھی نہ جلیا۔ عاشق مصطفیٰ دے جسم دے قریب دنیا دیا گائی نہیں۔ میرا عقیدہ ہے کہ تے دنیا دیا گئے اللہ دی سون جیڑا مصطفیٰ دا عاشق ہوئے گا نے، جدو قیامت والے دن جہنم دے کنارے تو گزرے گا نے، جہنم رو کے فریاد کرے گی کہ مومنہ جلدی گزر جا، کہ تے ایسا نہ ہوئے کہ تیرے عشق دی وجہ تو میں ٹھنڈی ہو جاؤں۔ آخری شعر میں اپنے بھائی محترم محمد شفیق دی خدمت دے اندر کرنا چاہنا کہ آپ نے محفل سجائی، ایک عاشق نے لکھی ہے، سج گئے یار کی سج گئے یار کی محفل کو سجانے والے اور سج گئے یار کی محفل کو سجانے والے اور میرے محبوب کا میلاد منانے والے میرے محبوب کا میلاد منانے والے اور کس قدر کون سچا ہے رضا کیسا اور کس قدر کون سچا ہے رضا کیسا اور مٹ گئے آپ کے اذکار مٹانے والے اور مٹ گئے آپ کے اذکار مٹانے والے۔ آپ دعوانا الحمدللہ رب العالمین۔